خالق کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ پروردگار عالم نے فرمایا اسی قرآن کو شفا بنا کے کلے آئے. میں ہاتھ جوڑ کے قرآن دی بارگاہ عرض کی تھی اے قرآن اے صرف تیرا دعویٰ ہے یا تو کسی نو شفا بھی دیتی ہے؟ اے قرآن نے آواز دیتی ہے. فرمایا اے میرا صرف دعویٰ نہیں ہاں تینوں دعوے دی دلیل دے ہوں. میں اکھیا دلیل کی ہے قرآن نے اعلان کیتا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. پروردگار عالم دا قرآن بولے آؤ اگر میری شفا نو ویکھنا ہے انہوں نے ویکھ لے جڑے میرے پاک نبی دے نال رہندے نے. جب تک مینوں نہیں سڑی پڑے آؤ کوئی چارو جو چور سی کوئی ڈاکو سی کوئی لٹیرا سی کوئی زانی سی کوئی شرابی سی لیکن جدوں مینوں پڑے آئے مینوں اپنے سینے میں جگہ دیتی ہے. انہاں دے دل دی دنیا تبدیل ہو گئی ہے. جڑے ڈاکا مارن والے سن وہ دنیا دے مال دی حفاظت کرن لگ گئے نے. جڑے زانی سن وہ دوجیاں دی عزتاں دی حفاظت کرن لگ گئے نے. جڑے شرابی سن وہ شراباں دے مٹکے توڑ کے اللہ اللہ کرن لگ گئے نے. تینوں پتہ نہیں اے انہاں دی شان کیویں بنی ہے. انہاں مینوں پڑھے آئے او مینوں پڑھدے جاندے نے نبی دے قدماں دے ہاتھ لا کے گردناں کٹاندے جاندے نے. مینوں قرآن پڑھے آؤ کہ ابو بکر صدیق اکبر بن گیا عمر فاروق اعظم بن گیا عثمان ذو النورین بن گیا علی حیدر شیر قرار بن گیا حسین شہیدان دا سردار بن گیا. او مینوں پڑھیا کہ حبشے دا کالا بلال عرشی بن گیا ہے. پتہ لگیا قرآن تے شفاواں دیندا ہے. قرآن نے جدو شفا عطا فرمائی ہے پھر بدر دے اندر صرف 313 نے 1000 دے مقابلے وچ جت گئے نے. پھر احد دے اندر 8000 دے مقابلے وچ 1000 نے پھر بھی جت گئے نے. خندق وچ جت گئے نے تبوک وچ جت گئے نے. کربلا دا میدان ہے فقط 72 نے 1000 دے مقابلے وچ جت گئے نے. کہ قرآن انہاں دے سینے دے اندر بھی موجود ہے. قرآن انہاں دی زباناں تے بھی موجود ہے. قرآن پڑھنے والے بھی نے قرآن پہ عمل کرنے والے بھی نے. قرآن پہ انہا ایمان ہے انہاں نو پتہ ہے پاویں تھوڑے آؤں لیکن قرآن ساڈے نال ہے اسی ہار نہیں سکدے. دوست آؤ اج کنی ذلت اور خواری دا مقام آ گیا ہے. اج قرآن تے ساڈے کول موجود ہے لیکن ساڈیاں جزداناں وچ پیا ہے ساڈیاں الماریاں وچ پیا ہے. قرآن نو ہاتھ لاواں گے تے رمضان وچ ہاتھ لاواں گے یا اس ویلے ہاتھ لاواں گے جدوں کسے دی روح نہیں نکل رہی. کہندے نے مولوی صاحب سورہ یاسین پڑھو ساڈے بابے دا ساؤ آسانی نال نکل جائے. رب کعبہ دی قسم قرآن صرف اس لیے نہیں آیا کہ جدوں مرن لگے کوئی بندہ یاسین سنا کے او دی جان آسانی نال نکل جاوے. اقبال تڑپیا انہیں آکھیا مسلمان غور تے کر اسلام قرآن تے تینوں زندگی دین آیا سی تینوں دنیا وچ ممتاز مقام لے کے دین واسطے آیا سی تو صرف مرن واسطے رکھ لے آئی. اج اسی قرآن نو جدوں چھڈے آئے اج قرآن نو اپنے ہتھاں وچ سٹے آئے الماریاں وچ بند کیتا. اج ساڈے کول قانون امریکہ دا چلدا ہے ساڈے ملک وچ قانون رشیا دا چلے چائنا دا چلے. اسی غلامی جدوں دی غیراں دی کر لئیے جدوں اسلام نو چھڈیا قرآن نو چھڈیا ہن عالم ہے 57 اسلامی ملک نے ایٹم بم بھی ساڈے کول ہے بیلسٹک میزائل بھی ساڈے کول نے شاہین بھی ساڈے کول ہے غوری بھی ساڈے کول ہے. کیڑا میزائل کیڑی ٹیکنالوجی نہیں جڑی اسلام دے منن والیاں کول نہ ہوے. لیکن حال ہے اج فلسطین دے اندر نہتے مسلمان آوازاں دے رہے ہیں اور دنیا دے مسلمانوں اسی تے نبی دا ایک کلام پڑھیا سی نبی دی یہ حدیث پڑھی سی کہ مسلمان ایک جسم دی مانند نے اگر جسم دے کسے ایک حصے وچ درد ہوے سارے نو محسوس ہوندا ہے. لیکن اج گل کی ساڈیاں بچیاں ذبح ہو رہیاں نے ساڈے بچے ذبح ہو رہے نے ساڈے بابیاں نو قتل کیتا جا رہا ہے انہاں سانو مار رہے نے ساڈے قبرستاناں وچ جگہ مک گئی ہے. اسی اپنی گلیاں دے وچ اپنے بچے دفنا رہے ہیں اپنے مردے دفنا رہے ہیں تے تانوں اسی آواز دے رہے ہیں ہے کوئی تواڈے وچ جڑا صلاح الدین ایوبی دا غلام بن کے ساڈی مدد واسطے آ جاوے. ہے کوئی جڑا فاروق اعظم دا غلام بن کے ساڈی مدد واسطے آ جاوے. ہے کوئی جڑا محمد عربی دا غلام بن کے مولا علی دا غلام بن کے ساڈی مدد واسطے آ جاوے. میرے پاک نبی دے دیوانے اج
قرآن نو پیچھے سڑیا اج قرآن نو پیچھے سٹیا دنیا نے سانو پیچھے سٹ دیتا ہے اج 57 اسلامی ملک نے لیکن حالت ہے ایک پسو جیا ملک جنہوں اسرائیل کہندے نے اگر سارے مسلمان ایک باری تھک بھی دین تے نظر نہ آوے لیکن اج وجہ کی اج 2 ارب مسلمان نے چند لکھ یہودی ساڈے قابو نہیں آندے اودی وجہ ہے اسی اسلام نو پیچھے کیتا اسی قرآن نو پیچھے کیتا اے خاصاؤں نے رسل وقت دعا ہے امت پہ تری آکے عجب وقت پڑا ہے جو دین بڑی شان سے نکلا تھا وطن سے پردیش میں آج وہ غریب الغربا ہے اے اسلام اے قرآن تیرے چاہنے والے نہ رہے جن کا تو چاند تھا آج وہ حالے نہ رہے ایک بار پھر مدینے سے فلسطین میں آؤ ایک بار پھر مدینے سے فلسطین میں آؤ راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا یا رسول اللہ یا حبیب اللہ اب تیری بارگاہ فریاد کرنے آؤ اج خطبہ جمعۃ الوداع اج آخری الوداع جمعہ اج فلسطین دے مسلماناں لئی اسی دعا کرنے آؤ مولا سانو کوئی صلاح الدین ایوبی دا غلام عطا کر دے سانو کوئی مولا علی دا غلام عطا کر دے سانو کوئی فاروق اعظم دا غلام عطا کر دے مولا اے چھوٹیاں چھوٹیاں بچیاں جنہاں نو قرآن دی تلاوتاں دے علاوہ آندا ہی کچھ نہیں جڑے موبائل نہیں ویکھدے جڑے ہر ویلے فلسطین دی آزادی لئی اپنی جاناں قربان کر رہے نے مولا کرم فرما دے اے چھوٹے چھوٹے بچیاں بھی آیا جدوں اسی سننے جدوں اسی ویڈیو وچ ویکھنے ساڈا کلیجہ ہل جاندا ہے مولا ساڈے وچ ہمت نہیں ساڈے وچ طاقت نہیں اسی جا سکیے بارڈر تک جانا ساڈے حساب وچ نہیں طاقت وچ نہیں مولا او مسلمان جنہاں دے فلسطین نال بارڈر لگدے نے انہاں ظالماں دے کم تے ویکھو انہاں اپنے بارڈر خاردار تاراں لا کے بند کر چھڈے نے کہ کوئی بھول کے بھی ساڈے ملک نہ آوے یا اللہ انہاں مسلمان ہم ساڈے حکمراناں نو اے عقل سلیم دے غیرت دی گولی عطا فرما انہاں نو تاریخ یاد کرا دے بدر وچ 313 سا لیکن فتح ہو گئی ہے کربلا وچ 72 سا فتح ہو گئی ہے مولا اج رمضان دے آخری جمعے اس مسجد وچ آ کے تیرے غلام تیری بارگاہ دعا کر رہے ہیں مولا فلسطین نو آزادی عطا فرما فلسطین دے مسلماناں نو آزادی عطا فرما فلسطین دے مسلماناں نو یہودیاں تو آزادی عطا فرما مولا چھوٹے چھوٹے بچیاں جڑیاں دعاواں کر دیاں نے چھوٹے چھوٹے بچے جڑیاں دعاواں کر دے نے ساڑیاں ماما پہنا جڑیاں دعاواں کر دیاں نے انہاں دیاں دعاواں نو قبول فرما انہاں دیاں عزتاں دی حفاظت فرما انہاں دے گھر بار دی حفاظت فرما مولا اپنا کرم کر دے مسلماناں نو رل کے طاقت دینا انہاں دی مدد دی توفیق عطا فرما مسلماناں نو غیرت عطا فرما سارے مسلمان ملک اے تسی جڑے ایٹم بم رکھے نے اے غوری تے شاہین رکھے نے اے کھلونے نہیں اگر واقعی رکھے نے اے کس لئی نے مسلمان بچیاں دی عزت تے گل آ جاوے نکے نکے بچیاں دے جنازے چکے جان تے مسلمان ممالک تے حکمران مشے نال ستے رہن آرام نال خوابے خرگوش دے مزے لین کل قیامت دا دن ہوے گا میرے پاک رب دی عدالت وچ کی جواب دیو گے اللہ فرمائے گا تانوں قرآن عطا فرمایا سی تسی قرآن نو منیا نہیں یہود و نصارہ دی غلامی کیتی اوتھے کی جواب دیو گے صفیں درست ہوں اگر آج مسلمان کی صفیں درست ہوں اگر آج مسلمان کی ہے کون دشمن دین جو یہاں سنبھل جائے اور قدم ملا کے چلو کہ یہی وقت کا تقاضا ہے جو سامنے آئے دیکھے تو دہل جائے اللہ فلسطین دے مسلمانوں آزادی عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین